اچھا، ایہہ تینوں گپ سنانی۔ ہاں، ہاں۔ بھئی کئی عورتاں ایہہ جیہا کھانا بنانیاں نا۔ ہاں۔ بھئی جیلے گھر والے باہندے نیں نا کھان، ہاں، تے شیطان نال ترلا پا دیندا۔ ہاں۔ بھئی بسم اللہ پڑھ لئی، ایہہ کھانا میں کولوں نہیں ہے کھاون۔ ہائے سائیں۔ او سائیں جی۔ اے۔ یار، کوئی گپ سناؤ۔ آ لو سنو وا، دو آئے نا پیو پتر۔ ہاں۔ پیو بیٹھیا برانڈے چ، اندروں نہیں گیا پتر۔ ہاں۔ پیو لئی تلاشی، اوہدی جیب چوں چرس، نسوار تے سگریٹ تے کڑی the number نکلیا۔ اوئے ہوئے۔ پیو چنگیاں سٹیاں۔ اچھا۔ جیلے چنگیاں سٹ رہیا تے پتر پولا جیہا رو کے، ابو جی، میں تے قمیض ہی تہاڈی پائی۔ بھائی سائیں ہوری کیوں پریشان ہن؟ او سائیں جی، او کیوں پریشان ہو؟ او یارا، گھر والیاں کدائیں تکے ٹی وی تے۔ ہاں۔ او جیہڑی چیز بازاروں آننی نے، دھو کے استعمال کرنی ہے۔ ہاں۔ او میں 10 کلو چینی آندی ہے، میں او دھو سٹی ہے۔ واہ۔ ہن کس ویلے دی ہر شے کھپدی ہے بھائی۔ گھروں باہر۔ او سائیں جی۔ اے۔ او یارا، گھر ہی نہیں پیا بہندے، لاک ڈاؤن لگیا، بندے گھر نہیں بہندے۔ خدا دا بنیا وا، اللہ دا واسطہ نہیں آ، گھر بہو، ادھر پولیس والے ٹاس جت کے تے بیٹنگ دا فیصلہ لے وا۔ او سائیں جی، اوئے۔ اے پیار دی تعریف کرو۔ پیار دی تعریف ہو۔ ہاں۔ اے انج ہی ہے بس 2000 والا نوٹ نہیں۔ ہاں۔ نہ بنیا، ہاں، نہ بننا، ہاں، نہ لبھنا۔ او سائیں جی، اوئے۔ کیوں پریشان ہو؟ یار، اس لاک ڈاؤن جیہڑا نہیں، ہاں، اس ماڑی ترٹیاں تے ہل واہ سٹیا ہے۔ کی ہویا؟ او انج ہویا بھائی، اے جیہڑے ویلا واس نال گھر مثال فری گپ لائی ہے زنانی نال۔ ہاں۔ اس فری گپ وچ انہوں میں پہلا پیار دا سٹیا۔ ہاں، او تریے دیہاڑے دی بھکا پیا بننا۔ اج تہانوں سب توں اچھی گل دسدے ہاں۔ بلکہ نہیں، تساں جیلے عمل ہی نہیں کرنا۔ سائیں جی، اج تاں اللہ دی رحمت پئی ہوندی ہے۔ ہاں، بس یار۔ کسی انجان بندے تے احسان کرنا ہو تے کے طریقہ؟ او دا طریقہ کار اے ہے نا۔ ہاں۔ اک انجان بندہ ہووے نا تے اس در تک ہس۔ ہاں۔ او اپنی پریشانیاں بھل ویندا، وت سوچیندا رہندا بھئی جیہڑا آ۔